بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام نزیل کا حیث متجاہت رکابی وضیف کا حیث کنت من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم عدو قرآن امر ہے ایمان والے محمد و اہل بیت محمد درود پاک تلاوت صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم تمام مریض مومنین دی شفا اموات دی مغفرت شہداء دے بلندی درجات ذکر پاک دے جملہ حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج خاندان تے اونچی صلوات ماشاءاللہ اللہم صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم حضرت ولی اللہ صلی اللہ علیہ وسلم بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ القبرى قدرت اللہ العظمى امام عصر علیہ السلام دی سلامتی خوشنودی اور وارث پاک دے ظہور پاک تعظیم دی خاطر بھی اندر باہر والے باجماعتوں کے نال والا مومن گواہ بنا کے خلوص بری صلوات تلاوت فرماؤ صلی اللہ علیہ اجل فرجہم وساحل مخرجہم عظیم اللہ عظمت اہل بیت نبوت دا صدقہ میرے عزت معاب زی بکار سادات غیر سادات دا ذکر پاک دی پرد روحانیت مجلس اعزاز تشریف فرماوے آبانیان مجلس اعزاز میرے عزیزان دا تمام خدا کرن والے علماء و ذاکرین دے خطابات حقیر دے عجم و سخن عالی بارگاہ وچ قبول اور منظور فرماوے الہی آمین عالمین جتھے بھی کوئی عزادار حسین مریض ہے مالک شفائے کاملہ عطا فرمائے مومن مخصوص بیمار ہے مومن دی والدہ علیلن مومن دا بچہ بیمار ہے جنہ جنہ دعائیں حقیر دے ذمہ لائیاں مالک شفا عطا فرمائے جو بے اولاد تھے مومن ممبر تے نام دسے بغیر رکھے جنہ جنہ دی جھولیاں پترنی باب الحوائی دے خالی جھولے دا صدقہ مالک حیاتیاں والے بیٹے عطا فرمائے بحق معصومین علیہ السلام جو فانی جہان چھڑ گئے مالک کبیرہ صغیرہ گناہ معاف فرمائے ذکر پاک دا ثواب بانی مجلس دے خاندان دے جملہ مرحومین اور بلخص دی والدہ مرحومہ دے نامہ آبادی درج فرمائے جتنی تڑپ ہوئے اتنی بلند آمین کہہ دینا موت تو پہلے حضرت امام حسین علیہ السلام دے ہر عزادار نو مالک بیت اللہ دا حج کربلا مولا دی زیارت نصیب الہی آمین تین دعا منگنیاں آمین سننا چاہ رہے ہیں مالک اللہ امام عصر علیہ السلام دے ظہور پاک تعظیم مالک ساڑھے گناہ معاف فرما کے ناصرین حجت شمار فرما بعد ظہور پاک ولی اللہ صلی اللہ علیہ وسلم دے پاک قدم شہادت نصیب الہی آمین قبولیت عدیت عمل ہے حدیث پاک ہے قبولیت دے کے حجاب نے وہ حجاب نہیں ہٹ دے جب تک دعا گو اپنی دعا دے بعد اہل بیت نبوت دے درود نہ بھیجے اول تو آخر قبولیت دی خاطر صلوات باوا دے صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم نہایت واجب القدر عزت معاب سادات غیر سادات بانیان مجلس پاک دی طرفوں ایک موضوع تلاوت کرندہ میں حقیقت حکم ہے میل شاہ دی کوشش ہے جو ادب دے پیمبر دا ذکر میں نہایت ہی ادب اور احترام نال جتنی میری اوقات ہے جتنی میری بساط ہے میں اصول دی نماز سمجھ کے مالک دا ذکر ان کران جی میں نمازی نماز شام یکم شعبان المعظم ایک انتہائی نازک موضوع میں ادب دے پیرائے جناب دی سماعتاں دے حوالے کرنے لگا یکم شعبان المعظم 6 ہجری مدینہ شہر علی امیر ممکنات دی پاک حویلی ملکہ عصمت و طہارت دا پاک حجرہ فجر دی نماز ویلے
عفت دا قرآن امامت دے برج تو عصمت دے رحل چ منتقل ہویا ہے. سبحان اللہ. بھیا سلام ہے تواڈے مجمل. میں پھر اپنی ناہلی تسلیم کردہ میرے کول بابا جی ملک جی اس خاندان پاک دے شایان شان لفظ کوئی نہیں. قرآن عفت برج امامت تو رحل عصمت وچ منتقل ہویا، یعنی پاک علی دی فاتح شام بیٹی دی دنیا تے آمد ہو گئی. او پاک مخدومہ جنہ دے ایک لقب پاک تھے. بہو جی علماء و ذاکرین نو مجلساں پڑھ دیاں زندگی گزر جائے تے فضیلت دا احاطہ نہ ہوئے. اسماء معلّہ میری عادت نہیں، گناہ نہیں، جرم نہیں. میں کدی ممبر پاک تو مخدرات عصمت دے پاک نام نہیں چاہے، نہ فضائل نہ ہی مسائل. اوقات نہیں بس او ہے علماء غیر معلمہ. اگلی سطر تے غور بھائی. تفضیلت و ابیہا ترجمہ بعد اچ کردہ پہلے ایک حدیث پڑھنا. بادشاہ فرما رہے ہیں، پاک رسول ارشاد فرما رہے ہیں، بچیاں نو یاد ہے حدیث ممبر تو پڑھی ہی اتنی گئی. پوری دنیا دے درخت کلمہ ہوئن، پوری دنیا دا پانی روشنائی ہوئے، جنوں انس لکھنا لے ہوئن، لکھنا لے تھک جاسن، کلمہ ترٹ جاسن، روشنائیاں خشک ہو جاسن، علی دے فضائل دا احاطہ نہیں ہوتا. جنہوں اللہ نے اتنے فضائل عطا کی تمدید لقب تفضیلت و ابیہا، باپ کو فضیلت دینے والی. کیا کہنے بیٹا، علی جیسے باپ کے لیے باعث فضیلت. جب میری پاک مخدومہ دنیا تے تشریف لے آئے، مالک جان دن میرے حصے دی مجلس پاک، میری نوکری، میری اصول دی نماز تمام ہو گئی. ایک منٹ بعد میں وجہ دستا بھیا، پوری توجہ قبلہ، پوری توجہ. اچھا قرآن دا فیصلہ ہے، اللہ دے قرآن دی آیت ہے، دنیا دا مال اور بیٹے انسان دی زینت ہے. اگر کسی کو رزق حلال ہوئے اور فرزند ہوئے، یہ دو چیزاں بندے دی زینت نے. پاک مخدومہ دی دنیا آیت ذہن چ رکھنا چاہیے کہ پتر زینت نے. اب عالیہ دے فضائل دا احاطہ کون کرے؟ صرف سمجھن دی کوشش کرنا. داد اس موضوع تے زیادہ چاہیے بھی نہیں، جتنا تو سب پیار کیتا وہ کافی ہے. پاک مخدومہ دنیا تے آئے، ملکہ عصمت و طہارت آکھیا یا علی بیٹی اللہ عطا کی تھی، نام تجویز کرو. اچھا یاد رکھنا ایک بات ضمناً آ گئی بابا جی، پیغام سمجھ کے حوالے کر کے جانا.
ساڈے معاشرے کچھ معاشرتی خرابیاں، کسی ماں باپ دے گھر بیٹی پیدا ہو ونجے نا اسی انہوں نے بیچارہ سردے ہیں، اللہ بیٹی دے دیتی جی، مقدر اچھا نہیں، نصیب اچھے نہیں، اللہ دھی دے دیتی، یہ ساڈی سوچ۔ اللہ دی حجت فرما رہے ہیں خوش نصیب او ماں باپ جنہاں دی پہلی اولاد بیٹی ہو۔ 2 منٹ دی ایک بات ہے، حصہ میرا ہو گیا جی۔ مالک دے ذکر پاک دی قسم کدی داد نو مد نظر رکھ کے مجلس پاک پڑھی نہیں، سیم جی مجمع سارا خاموش ہو جائے پھر بھی سطر سمجھو۔ ایک بیٹی، پہلی اولاد بیٹی، صادق امام علیہ السلام فرما رہے ہیں ماں باپ خوش نصیبن، اچھا مقدر ہے جنہاں دی پہلی اولاد بیٹی۔ اگر کسی ماں باپ نو اللہ 2 مسلسل بیٹیاں عطا کرے انہاں دی زندگی دے گناہ معاف۔ مکمل کر دیں حدیث، اور میرے شہنشاہ فرما رہے ہیں جدیاں 3 مسلسل بیٹیاں اولادوں میں انہاں ماں باپ تے جنت واجب ہے۔ اور بیٹی دا مقام اسلامی دسیا قرآن زیادہ اس واسطے کیے جو قبل از اسلام دھی دی عزت نہیں، بدبخت عثمان نو سدے ہیں جی دی اولاد بیٹی ہویا، اور بیٹیاں نو بابا جی زندہ درگور کیتا ویندا ہی، دفنائیاں ویندیاں۔ ہاں قرآن دے جدو اللہ دی عدالت زندہ دفنائیاں گئیاں بیٹیاں اٹھسن تو پوچھن بے ای ذنب قتلت، کس جرم میں قتل ہوئی۔ اس واسطے اسلام بیٹی دا مقام دسے اور رسول سمجھایا ہے۔ بیٹی دے دروازے تے رک کے اجازت منگ کے بیٹی واسطے کھڑے ہو کے بیٹی نو بٹھا کے نبی دسے جو اللہ دھی دا مقام کتنا بنائے۔ اب ذہن چو آیت روے کہ مال اور بیٹا ہے زینت، جتنی دعا کرو گے اتنی کافی۔ پاک مخدومہ فرمایا یا علی اللہ بیٹی عطا فرمائی، ایک صلوات باواز بلند تلاوت فرماؤ۔ بسم اللہ بسم اللہ۔ باو جی بھی تشریف لے آئے۔ اب میرے علم میں چاہے میں کتنی مجلس پڑھنی ہے جی، بیٹا توجہ، بیٹی دا نام تجویز کرو۔ جدو مخدومہ فرمایا نا بیٹی دا نام تجویز کرو، علی سر چکا کے فرمایا میرا سردار مصطفیٰ موجود ہے۔ جب اللہ دے نبی موجود ہیں میں نبی تو اگے قدم نہیں ودھاونا، اللہ دا پاک نبی بسم اللہ بیٹی دا نام رکھو۔ ہاں بھئی لاہور والے جدو نبی والے پاس ایک گل ٹوری تے نبی فرمایا تسا میرے بغیر کچھ نہیں کر دے، میں اللہ دے امر بغیر کچھ نہیں کرتا۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، میں نطق نہیں کرتا جب تک امر توحید نہ ہوئے، وہی آوے تو میں بول دا، بلکہ زید صاحب قبلہ فرما گئے یہ وہی کہتے ہیں جو وہی ہو۔ اب بات پہنچی مصطفیٰ تک، سرکار کی تا اللہ دے امر دا انتظار، دنیا واسطے پیا دن پتر پیو دی زینت، باپ ہے علی جیسا۔ جدہ بات اللہ تک پہنچی اللہ اپنے رسول نو فرمایا جاؤ میرے علی نو آکھو اے بیٹی دے نام دی ضرورت نہیں، اے ہے باپ کی زینت۔ میں پڑھے کوئی عالیہ دا فضائل جتنی وقت پڑھے مرشد زادے دی اکھ دی ہنج نہیں رکی، چونکہ اس بی بی دا ایک اور بھی لقب ہے ام المصائب۔ دکھوں کی اصل، دکھوں کی انتہا، دکھوں کی ماں۔ بہت جی جائیں اپنی ظاہری زندگی خوشی نہ ڈٹھی ہوئے، وہ ہے ام المصائب۔ ایک لفظ استعمال اسی ضرورت شیری دے تحت اس دی معافی منگدا، اج تو 200 سال پہلے دیاں لکھی ہوئیاں 2 سطراں شاہ غلام حسین شرازی جنہ ذاکری دی بنیاد رکھی انہاں دیاں سطراں، وہ آدن حضرت فضا تے کسے سوال کیتا ہے مدینے سرداراں دے گھر سب تو بڑا رومن دا دہاڑا کیڑا آئی، غمی کیڑی آئی۔ لفظ دی پھر معذرت کرداں کیونکہ بزرگاں دا لکھے ہوئے قبلہ میں بدلنا چاہتا نہیں۔ اب سائل دے ذہن چاہیے جو فضا دا جواب ہو سی پاک نبی دا جنازہ، پاک مخدومہ دا جنازہ، حسن امیر دا جنازہ، بادشاہ علی دیاں پاک دھیاں دا دھلی رات لے ٹرنا، مگر فضا دے جواب بڑا ہی روایا سائل نو، فضا دی اللہ خوشیاں ہویاں گھر سیدہ دے،
لکھ واری ہوئی غمی فضا دن پر لکھ غمیاں تو ود ہوئی جدہ شام دی قیدن جمی اللہ اکبر میں احمد مخدومہ دا مسائب پڑھے بڑا ہی روئن سارے رون دی وجہ پڑھن لگا مخدومہ دنیا تے آ گئے فاتح شام دنیا تے آ گئے علی بادشاہ دی علی بیٹی جہان تے آ گئے پہلے تو پاک مصطفیٰ کہ یا اللہ تون بھی مبارک تو اڈے دین نو بھی مبارک اج دین دے محافظ مکمل ہو گئے بادشاہ حسین دی انگلی نپ کے پیا دینے میں نے بچے سی آگوش عصمت والے پاسے ہاتھ ودا کے پیا دینے اے حسین بچے سی نہ اب توحید نو خطرے نہ نبوت نو خطرے نہ ولایت نو خطرے جی میں جھولی دیا ہی نہ کچھ دیر مخدومہ چکے رہے تو پھر نبی دی پاک دی فرمایا بابا بڑا وقت ہو گیا میری دین دنیا تے آئے جس وقت دی آئیے اس اکھیاں نہیں کھولیاں ابھی تھوڑی دیر بعد پتہ لگ سی جو میں نے کیڑا مضمون پڑھن دا حکم ہے درد بڑا اوکھا ہے جیڑا میں پڑھنے نا اے بھی علی زین العابدین دا قتل ہے اے بھی امام چہارم دی بابا جی شہادت ہے اللہ دے نبی فرمائے ہو سکتا ہے ساڈا انتظار ہوئے اکھیں جو نس کھولیاں میں آدھا میری دھی اکھاں کھول سی اجے نبی آکھیا نہیں اکھاں کھولو یا پاک اماں دی پاک جھولی کچھ وقت قرآن عصمت تکلم فرمایا نانا میرا سلام نبیان دا سردار میرا سلام نانا میں نہ بولن والی تھی زندگی دی پہلی دہاڑ منت بھی کر دیاں حکم نہیں دیونا دھی دی منت سن کے نبی پیچھے ہٹ گئے پھر علی بولن علیہ میں توڑا علی بابا امیر المومنین میرا سلام دھی میرا بھی سلام بابا زندگی سوال نہ کرے سا میں گیا کہ نہ توڑی پہلی ہائے نال میری مجلس مکمل ہو گئی میں اپنی زندگی بابا توڑے تے سوال نہ کرے سا اج منت بھی کر دیاں تساں بھی نہیں آکھنا آنکھی کھول علی خاموش ہوئے پھر حسن اگے ودن علیہ بہن میں توڑا امیر برا میں پیادا میرا انتظار ہے تو میں آنکھاں کی کھول ہن دعا کی تینے امیر برا امیریاں نصیب ہونی قیامت تک تیرے نام دے دسترخوان چل دے رہا میں حسن آج تساں بھی نہیں آکھنا ترائے پیچھا ہٹے تے حسین علیہ السلام قدم بدھایا ماں دی جھولی دے قریب آ گیا دن میں آکھاں حسین آکھ حسین پیا دن وقت سارے انتظارے جن اکھیاں کھول کیا کہنے لاہور کیا کہنے تواڈی سمجھ لو میرا کروڑ سلام ہے میں بسم اللہ کرا سید تواڈی دعا ہو گئی میرے حصے دی مجلس تمام ہو گئی اتنا ہی وقت لگ دے ضروری نہیں جو اتنا سخت قرآن پڑھا جو تیرے دل تے جگر تے چوٹ لگے یہ تو میں وسدہ ویلا پیا پڑھدا اجا سید وسدن تے آزاداراں دی کوکا نکل گئیاں یہ ہے سنت رسول وسدہ ویلا سن کے روڑا کربلا دے بعد تا ہندو یہودی عیسائی بھی مالکاں نو روندے رہن عرش فرش رنن چاند تارے رنن حسین آنکھ مخدوم امام فرمایا کھولو اکھیاں عالیہ دی اکھ کھلی نانے دی بابے دی حسن امیر دی اماں دی حسین دی زیارت کر کے ماں دی جھولی اچ مخدومہ فرمایا حسین میں نانے نو روکیا میں بابے نو روکیا میں امیر ویر نو روکیا میں توڑا کیتا ہے انتظار تساں جو آکھے اکھی کھول میں کوئی دیر لائیے نہیں عالیہ کوئی دیر نہیں لگی فرمایا پھر ایک ادھار ہی تے شریف ادھار نہیں رکھ دے مرحبا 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 زم اللہ ہو جو رکم الحمدللہ رب بڑا کمال ماحول ہے بھئی مجلس پاک دا الحمدللہ رب العالمین قرض نہیں رکھ دے حسین میری آنکھی بندن تو ساکھے اکھی کھول میں فوراں قداں کسے منزل تے تواڈی اکھی ہومن بند تے میں آنکھیاں کھولو پھر میرا قرض جلدی لہاونا میں انتظار نہ کراونا اب امام بھرا مخدومہ بہن دے مقروض ہو گئے پنگالی پورے لاہور دا مجمع گلی اچ بازار اچ پردے اچ ماواں بہناں بیٹیاں اس دن تو زندگی عالیہ دے پہلے دن تو لے کے شب عاشور تک جتھے بادشاہ بہن دے سامنے آویں نا تے وقت ملے آ باو جی حسین اکھاں بند کر لونا
تے زیر لب آکھنا منگ لے قرضہ لہا لے اپنے ادار میں امام جاندہ تے بڑی اوکھی جاتے میں آکھنا ہے اکھیاں کھول میں صدقے میری ہزار زندگی قربان تے برکے دے اندر چادر دے اندر ہاتھ چاہ کے آکھیا شالہ آرام نصیب ہونی شالہ پر سکون نیند نصیب ہوئی میرا ویر میں قدانت نہ کھاں کی کول او جی گزر گئی شب عاشور چڑھ پیا 10 محرم دا دن 10 محرم دی ڈھلی پیشی ویلے اچھا میں آکھیا نا میں احترام پڑھا باو جی سرکار ملک جی میں توڑے مجمع چھے ادب پڑھا کتنا ایک سمجھ دیں 10 محرم دی ڈھلی پیشی ویلے برا دیاں آنکھائیں کھلیاں جو شام تک بند نہ ہوگا میں راضیاں اماں شبیر دی راضی ہونے میں بسم اللہ کرا مشن شبیر دے 2 شہید ہیں بزرگ ذاکر بند بھی پڑھ دے ہوندے ہیں جنہ دیاں اکھیاں بند نہیں ہویاں ایک بادشاہ حسین دوجے مسلم بن نکیل بچے نہ سمجھن تا بزرگاں نو پتہ ہے اکھاں انہاں دیاں بند ہوندیاں جنہ دے مقدس سائلے کوئی اکھاں تے ہاتھ رکھے ہائے کر سکو تا جنہ حسین دی اکھاں تے ہاتھ رکھنا ہی انہاں دے ہاتھ رج گئے ہائے کرن والے ہوں جنہ مسلم دی اکھاں تے ہاتھ رکھنا ہی کوفہ دی گلیاں چ رول گئے مرحبا مرحبا اعظم اللہ ہو جو مضمون بڑا اوکھا ہے اور جو میں حکم مولا جان دن جگر دکھ دے علی زین العابدین دی مقتل پڑھ دیا جڑی میں شروع کر کھلا دیاں دے پردے انہیں پتر نصیب انہیں تھوڑی جی میری مدد کرنا بھرا دیاں اکھی کربلا تو لے کے شام تائیں رہیاں بند یہ جڑا ویلا ہو گیا نا مغرب دے بعد اللہ اس تو تھوڑی دیر پہلے یا 2 سفر یا 16 ربیع الاول یہ 2 تاریخاں مل دیاں 2 سفر بابا جی یا 16 ربیع الاول دمشق دی جامع مسجد دا مؤذن مغرب دی اذان شروع پہ کردائی جدا اپنی مقتل چلی دی دا پہلا قدم آیا حائد آجر حسین دی ماں عطا فرمامن میں بسم اللہ کرا جنہ نہیں سمجھا انہوں نے سوکھا سمجھا ماں شام دے بازار چالیا دا پہلا قدم آیا امامت دی محافظہ بن کے قافلے دی رہنما بن کے علی زین العابدین بچاون علی بن کے آلیا اگے ٹرے پتر نو نال ٹریا میں صدقے ہو جاؤں اگر کوئی 2011-12 تو پہلے شام دا زوار بیٹھا ہوئے اگر کوئی ہے تو میری گواہی دے وے ایک دعا کردہ نا پورے ملک ہر ممبر تے بلکہ شام بن کے میرا اللہ میرے بادشاہ علی دی پاک دی دے 36 شارج رلن دا صدقہ رومن والے مومن مرد مستور نو شام دی زواری کرامے اے ازادار رومن والی آنکھاں فاتح شام دی پاک ذریعہ جا کے زیارت کرن جی میں تیرا ہاتھ اچھے کوک مارے تے آمین شمارو سی میرا اللہ انہوں نے رزق اتنا دے میں اے رونا لے جدہ شام جامن تا اکلے نہ ہوئے یا اپنی مہاجال ہوئے یا بہن ہوئے یا دی ہوئے پھر گھر دی غیرت لے کے گزرے نو اس بازاری جو جتو علی زین العابدین پھوپیاں نال پھر تین عالم ذاکر تو پوچھنا نہ پوسی جو کفن سجاد دی اکھی دا خون کیوں نہ رولا اور جی 2000 پہلے جاویانہ 2012 تو پہلے باب حمیدیہ تجا رک دیا ہی بس شام اچ رحمن والے شام خیر بجان کوئی نہیں خیر شام اچ رحمن والے پاکستانی زواران دے نال بندے ہیں جدو آندہ ہی نا باب حمیدیہ صلاح الدین ایوبی دے مجسمے کول اتھے ہمیشہ شام رانا لے زواران دی منت کر دیں مردہ سے پاسے ہلکا بڑھاؤ چاہوں تو اڈے نال عورتان درمیانی ٹرو جی کوئی وجہ پوچھیا تو ماتم کر کے آتے ہیں اے بازار اس قابل نہیں جو مردہ دار نال ہوئے آفرین مرحبا اجرکم اللہ چٹا دن ہوئے تے بندہ سار چاہ کے گزر جاوے آزم اللہ ہو جو رکھوں پھیل گئی آخر تک مکان بلکہ چاہنے اندر باہر والے ہائی کریں میں کہا دی اوکھیاں 17 تے ملک صاحبان آگیا سیدزادہ تو سا معاف کرنا ہے تو سا سیدنا تو معافی بھی امگدہ سادات دی غیرت دا مسئلہ شام دا بازار پڑھ کے جگر دکھ دا یارس بھی انسانا گوشت دلے بابا جی مغرب دی اذان سن کے علی دی تھی داخل ہوئے جدی میں تو اتھو گواہی لبنی آئی
باب حمیدیہ تو پہلا چوک بازار حمیدیہ دا او سامنے والی دیوار جتنا فاصلہ ہے 27 گز 30 گز 60 70 قدم اس تو ڈھیر فاصلہ نہیں بیرون توڑے لڑدے آنسو دی قسم ہے 60 70 قدم دا فاصلہ مغرب دی اذان سن کے داخل ہوئے 70 قدم دے فاصلے تے پہلا چوک آیا تے فجر دی اذان شروع ہو گئی آؤ 12واں بادشاہ ان آزادارہ دی حقوقاں تے گواہ بن جاؤ اللہ جالیا بقیت اللہ ساردہ پرسا سی آزادی دی سنت ہے منت کر کے واسطے دے کے کدی نہیں آکھے جو ضرور چہرے تے سر تے ہاتھ مارے ایک بے ساختہ عبادت کا نام ہے مصائب حسین میرے پیچھے بیٹھے عزادار تم باہر کھڑے عزادار تک اوکھی ستر دے قریب آ گیا اے مغرب عشاء تے فجر دیاں نمازاں فاتح شام بازار شام میں بڑیاں اوکھیاں بڑیاں باو جی میں پھر پیادا جیڑا توڑے الغلط تھک جاوے شمر دی نسل پردے چ بیٹھی ہوئیاں میری غیرت میری قوم دی غیرت شام دے بازار دی میں نہ اکھاں نال پڑے 5 لاکھ بھیڑے چ اترائے نمازاں اکبر دی ماں بڑیاں اوکھیاں پڑیاں یار پتہ نہیں کیڑا شیعہ ہے نہ کر سکے میں اس عالیہ دا بھیڑے ٹرن پہ پڑھداں جیڑی بھراواں دے سامنے ویڑے چ کدی نہیں ٹری جندے 18 انچو 16 ویران نو پتہ کوئی نہیں ساڑی مخدومہ بہن دا قد کتنا ہے جیڑی گھر دی گلی سفر ان کر دی آئی جی میں ماں مباہلہ چ گئی آئی اوکھی نماز تے اگر تیری ہائے نہیں نکلی روئے پڑے ہو اگر کسی بندے دی ہائے بلند نہ ہوئی ہوئے ہونے مجلس 2 گھنٹے بعد مکدی ہے سید زیادہ پڑھ سن خان صاحب پڑھ سن جدہ گھر جامے گھر دی کسی بہن بیٹی نو آکھے تو پٹے نال ہاتھ بن کے 2 رکعت نماز پڑھ جدہ بدے ہتھاں لی پردہ دار نماز پڑھے وقت غور نال ویکھیں جندے ہاتھ بدے ہوئے ہوئے نو رکوع کے میں کرتی ہو سجدہ یا حسین یا حسین یا حسین آفرین مرحبا اجرکم من السیدہ الحمدللہ الحمدللہ پوری ہو گئی حصے دی نماز بابا جی اوکھی اگلہ معافی منگ کے نتیجہ پڑھنا اپنے بعد آپ پڑھنے سیدادہ تشریف فرمائے مار بھائی راضی رمنا اللہ والدہ دے درجات بلند کرنے ایڈا سونا ماحول ہر آکھے چہانج جڑا مالکان دے ذکر چ بناوٹ تسنو کرے انشاءاللہ قاتلہ نال اٹھی گئے تو اڈی مدد نال میرے 4 آنسو آ گئے میں رکیا تاہاں میں لفظ اوکھا آکھنے دن چڑھیا تے بھیڑ ود گئی بابا جی روشنی ہوئی تے رش ود گیا حال ہوئے اللہ دن ابریا تے بھیڑ رش ود گیا جتھے رش ہوئے نا اتھے سوالی کٹھے ہوندے اے ہونے بچہ سوال پہ کردہ ہی نا فطرت ہے سوالی بھیڑ سوال کردہ ہے مقصد ہوندہ ہے کوئی لجپالی کرے کوئی کریمی کرے میری ضرورت پوری ہو جائے ایک بڑا لمبا موضوع ہے میں 3 منٹ پڑھن لگا یمن دا نابین آئے ہو جائی شام اچھ کسے بندے دسے اس مدینے چلا لجپال رہ دے جڑے موجز نمائن جڑے نابینے انو اکھاں عطا کریں دے آدھے مدینہ شام تو لمبا پاتے میں فقیر بھی ہاں میں نابینا بھی ہاں میں مدینے کون پہنچے سی وہ آدھے تن دسے عطائیں جڑے اندے انو اکھی دیں دے نو شام پہ آدھے میں اس تو زیادہ بازار پڑھنا سکتا میں اونتیاں میں آپ ازادارہ میں ماتمیاں میں اس وقت عالیہ جی کریمی اور موجزہ دی سطر پڑھ لگا اوکھی دعا ذہنج رکھو اس تو پہلے مالک دے ظہور دی دعا کر لو پھر اپنی دعا ذہنج رکھو تے میں لفظ آکھاں وہ آدھے جی شام آندے پہن مدینے والے کتھے مل سن آدھے بازار اچھ لگا جا انہاں آج بازار اچھ گزرنا ہے بابا جی گلیاں چتنی بھیڑ آئی مدینہ اوکھا راہ بنیندہ مدینے والے دی تلاش نابینا بازار دے دوجے چوکے کا کھلوتا ایک دکاندار نو آکھے اس میں نابینا میں وہ لفظ استعمال نہیں کرنے جڑے کتاب وچ لکھے گئے بھائی جان ضروری نہیں میں دل نہ دکھاواں میں نہیں پڑھا انہاں نو آکھے اس میں سنے کوئی مدینے دے لجپال پہ آندے شام والے اگو آکھے ہاں مدینے دے سخی پہ آندے دکاندار نو پیا دے وجدہ میرے کولو گزرن نا میرا موڑا حلاک کہ میں دس دے میں ویکھ نہیں سکتا میں مدینے آلے تو کچھ منگنا ہے شام دا دکاندار اچھا ہسے آتے آتے اچھا تے کھلو جا جدہ گزرے میں دسے سا بابا جی صبح آیا تے پیشی ڈھال گئی میں پھر پیادا صبح لے آیا تے پیشی ڈھال گئی
میں تیسری بار پیادا صبح لے آیا تے ظہر دی اذان ہو گئی. تواڈی ہائے دی قسم ہے کہیں کہیں لے دکان والے نو آدھے مینوں نابینا تے مسافر سمجھ کے مذاق تے نہیں کیتا. متنا ایڈا چھوٹا بازار آئی ایک چوک دا فاصلہ آئی تے اجے تک نہیں پہنچے. جواب ادب دینا ایک بندہ سمجھے تو میری مجلس مکمل ہے. وہ دکاندار پہ دے تین نہیں پتا لکھاں سوالیاں دی بھیڑ ہے. جیڑا کوئی سوال کریں دے او عطا کرن واسطے روک ویندے ہے. میں صدقے میری ہزار زندگی قربان میری ہزار زندگی قربان. اس واسطے دیر پہ لگ دی ہے انتظار کر ہونے آوے سن. بس کچھ دیر گزری بابا جی دیگر دا ویلا ہویا. بازار دے دوجے چوکے تھکی ہوئی علی دی تھی دے زخمی قدم آئے تے اچانک بھیڑ گھٹ گئی. بھیڑ جو گھٹی نہ تے ٹورن درا ملیا. پور دے سالار تو والیے پوچھے ہیں سجاد رش کیوں گھٹ گئی ہے؟ کون ہائے نہیں کر سکیا. سیر چکا کر کے چوکھا خون رو گیا. دن اما اذان ہوئی ہے جڑے پتھر پہ مار دے آنو نماز بڑا ٹور گئے. اللہ مان آفرین مرحبا جرکم اللہ مرحبا جرکم من السیدہ. این بڑھ دیا مجلسہ کربلا. دوسرے چوکے جے ماتم اللہ حق ولی الامر علیہ السلام دی نالین نال مس ہوئے. دوسرے چوکے جو پہ گزر دیاں اس کے دکان دے سامنے تھکیاں تے زخمی پاک دیاں بادشاہ دیاں بھی گزر دیاں نابینے دا کندہ ہلا کے. شامی دکاندار رکھے کر سوال. مدینے آلے گزر دے پہنی جدہ پتہ لگا سو مدینے آلے سامنے اے جا ہاتھ بلند کر کے آدھے اس بھیڑے چ کوئی ہے جڑا نجف علی علی دے ناتے خیرات دے وے. لاہور آلے و نجف آلے دنا یا علی بادشاہ دی دی دے زخمی پیر رک گئے. آدھی سجاد اے کونے جیڑا بے غیرتاں دی بھیڑے چ قاتلاں دے شہر چ میرے بابے دنا. اللہ مان اللہ جلیا وقیت اللہ اللہ جلیا منتقم اللہ جلیا وارث خونے حسین. اساد مالک آؤ انہاں دی حقوقاں دے گواہ بڑھو. جی آکھاں جی آکھاں اے کون ہے جیڑا قاتلاں تے دشمناں دے شہر چ میرے بابے دے نام تے سوال ودا کردا ہے. سجادہ دے نما نابینا سوالیے بی بی آدے نو آ کے منگنی. چوتھے بادشاہ سوال کیتا تیرے اٹھے ہاتھ دی حرمت دی قسم کے منگنی. آدھے خیرات منگیے تے علی دے پترہ دیاں تو چاہی دیئے نسل علی تو چاہی دیئے کر دے ہو ہائے. آلیہ فرمایا سجادین آنکھ واسطہ دیتا س علی دا جتھوں میں پیر چاما خیرات چھڑ دا آوے. صدقے بھائی تواڈی سمجھ نو سلام بھائی. سلام ہے چہرے دا پرسا کرن والا. جی آکھاں بابا جی 3 قدم عالیہ مخدومہ چاہے. 3 قدم حافظہ مقصد امامت علیہ لکھے 3 قدم عالیہ مخدومہ چاہے. 3 واری نابینا مٹی تے ہاتھ ماریا. جدہ جھولی خیرات نال بھر گئی نا تے وزن محسوس ہویا. زمین چھڑ کے آدھے رسول دی رسالت دا واسطنے میں کوئی تدسے علی دا کیڑا پترے جائے علی دا نا سن کے اتنا عطا کیتا ہے. سجادہ دن خیرات مل گئی ہے تے بازار چھڑ دے تعارف نہ پوچھ. آدھے نہیں میں تعارف تاں پوچھے میں جیڑے علی دن نا تے منگی ہے میں نے دولت نہیں چاہی دی. میں سنے وہ علی اندھیاں نو اکھی عطا کریں دے میں نے اکھیاں دی بینائی چاہی دیئے. آلیہ فرمایا سجاد انہوں روکے نہیں علی دے نا تے منگی اس کے یاد رکھ سی انہوں آکھ جیڑی خیرات جھولی چیز او چاہ کے اکھی دلاوے. لاہور لے ہوں نابین خیرات جا کے اکھیاں تلائی. بابا جی اکھیاں تلائندہ کہ آلیہ دا موجزہ بینائی آگئی سیدادہ واپس. اب جس بندے زندگی اچھ بیٹا کچھ نہ ڈٹھا ہوئے بھائی جان جس زندگی دنیا نہ ڈٹھی او دا حق بندہ ہی نہ راج کے دنیا بیکھے. انجھے ایک نظر پائی اس بازار تے جھولی چھڑ چھوڑی خیرات مٹی تے سٹ کے پتہ نہیں کیڑا بندہ. 3 بجے تو مجلس شروع ہوئی ہے 4-5 گھنٹے اجے تک ہائے نہیں کر سکیا. انج دو میں ہاتھ اکھی تے رکھ کے تے اچھا رو کے آدھے تو اللہ دا واسطہ ہے میں دسو ایڈے خراب محول چلی دا کیڑا پتر آیا. سجادہ دن بینائی مل گئی ہے اکھی تے ہاتھ ہی انہیں اکھی تے ہاتھ رکھ کے بازار چون نکل جا جائے اکھی عطا کی دیاں پتر نہیں علی دی بڑی دی ہے. میں نے بیک اتے میرا بیٹا نام ہے کہ میں نے بیک مک گئی میری مجلس. ساؤنڈ والے بھائی میں کھولو میں ایک وین کراں. بابا جی یہ چوک
معاف کرنا سجدہ ہو بعد پڑھن والے بھی سید میرے سامنے بھی سید اے چوک علی زین العابدین فرمیندے نے دے بعد پھپھی میں نہیں پہچان سکتی میں علی پھپھی نو نہیں پہچان سکتی بلکہ انجنا کھاں چمل گئی بھائی جان بابا جی ادھا بھی نہیں اجازت دیندے میں بھی انجنا پڑھ دے ماں اللہ مخدومہ دے سر تو لڑن علی تطہیر نو علی دا پردہ بنا چھوڑیا بھلا ہوئی سمجھ کے ہائے کرنا لا سار تو لڑن والی تطہیر نو مخدومہ دا پردہ بنایا ایو چاہوگے جنہوں اکبر دے پالن والی ماں بہ کے عبور کیتا حکدی مجلہ جیڑا سونا علی زین العابدین دے جنازے چاہ کے سجاد بادشاہ دی اس مقتل تے روئے ہو بھائی جان ایک ہر مدہ خان ممبر تو پڑے جو علی بہ کے ٹورے عالم ذاکر سارے پڑھ دیں بی بی چاہوگ بہ کے عبور کدی سوچی ہی جو مخدومہ بے کے ٹردے کیوں رہتے نہ سمجھ آئی ہوئے ڈھیر سارا رشے اندر باہر گلی چیز تمائے ہونے کوئی بابا جی بندہ اٹھی ہوئے اتھاؤں پردے دار نہ ہوئے مرد ہوئے باہر نکلن واسطے ملک جی اٹھے تے پیر ٹکراوے کسے شے نال ٹھوکر لگے تے بندہ زمین تے گر جائے ادھے اٹھن دینے دو طریقے گرے ہو یا بندہ یا اپنے ہتھاں دا سہارا لے گا یا انہوں کوئی نال والا سہارا دے کے اٹھائے گا پتھران دی بارش چلی دی دھی جھن پہ تے کوئی ایسی مجبوری آئی نہ اپنے ہتھاں دا سہارا تے جے سہارا دے منائی او دے ہاتھ تاؤک دے کنڈے نال پا باند اللہ مان اللہ مان اللہ مان کارماتم زندگی دا نہیں پتا ایک روایت ایک میں راضی رونا بانیان مجلس بھی سادات بھی ماتمی ازادار بھی پتر جیونے ہائے ہائے کر کے رومنا لے بابا جی کافلہ پیا گزر دائی بے کے پہ ٹر دی آئی آلیہ پاک اچانک نیزے تو قرآن دی آیت نال اسمت قرآن دی آیت نو حسین کوئی اشارہ کیتا اشارے دا مطلب آئی پہ فرمائندے ان میری دھی بچا پتہ نہیں کہیں جے تک مسائب جہائے نہ کیتی ہوئے جے آلیہ غور کیتا ہے تا مقام دی چھت ایک عورت کھڑی ہے جندہ تاریخ والے نام لکھے ام حجاب بھائی جان کسے نو سمجھ نہ ہوئے تو دا اپنا نصیب میں امتیاں کی بلا میں کی پڑساں اس دے کول ایڈا وزنی تھولا ہی نہ استقبال واسطے جو اس عورتوں کھول دو ہتھاں نال چاہے ہو جائی نال علی عورت آکے پھول سٹنے تو سٹ کافلہ تا گزرے آوائندہ ہے اے ہاس کے آدھی بدلہ لونے علی تو او حد بدر دات میں کسے وڈی نو نہیں مارنا میں او 4 سال دی بچی نو مارنا ہے میں تو اڈی ہائے دی قسم ہے حسین آکے میری دھی بچا آلیہ زمین تے اللہ مان کیوں ہاتھ جوڑ دے ہو کیوں ہاتھ جوڑ دے ہو حوصلہ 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 نیاز حسین حوصلہ نیاز حسین حوصلہ اچھا نہیں بابا جی پڑھدا نہیں پڑھدا نہیں پڑھدا نہیں پڑھدا ساری روایت چھڑ کے جا رہے ہیں ایتھے ہی چھڑ کے جا رہے ہیں جھڑی ہوئی نو اپنے زخم بھول گئے دو دھیاں علی دیاں اٹھیاں پتھر آمن تو پہلے بھتری تے چھوک گئیاں ماتم کر سکو تو جداں استقبال مگیا ایک سجے جھن پئی آئے کرنا لے ہوں دو جی کھبے جھڑی بازار دا فرش رنگ بدلا گیا ایک آخری بات تے ادھا باندھ پڑھنے جنہوں نے ملک جی میری ابتدا یاد ہے اس وین تے مکمل ہائے کر لے سن کوئی کسر نہیں رہ گئی ماتم دی قبلہ 2011 دین پورے لیا دے نال ذاکر موسیٰ خان دی مجلس آئی علامہ ناصر ملتان علیہ جملہ پڑے آئی تے میں اس ویلے قریباً اس ویلے میں جنگلاں چ لیا بکھر دے ازادارانوں گلے لگ کے وین کر دے ڈٹھائی میں ساری روایت انہیں نہ پڑھ ساں جو میں امتیاں میرے سامنے سید بیٹھے او پہ پڑھ دے اندوجے چوک دے بعد بازار دا ماحول اتنا خراب ہویا جو شام دی بے شرم عورتانو شرم آوڑ لگ گئی جیڑیاں پتھر مارا نائیاں نوادیاں نسیے تھے پتھر نہیں مارنے شرابی نجدے پیر تبال وجہ اللہ مان حوصلہ بھائی حوصلہ بھائی حوصلہ بھائی نیاز حسین پڑھا یا حسین یا حسین مانگ لمنا دعا روز ہے ماحول مجلسان دے نہیں ہوندے بھائی ناظم ممبر آخری منٹ اجازت ہے پڑھنا چاہ
پیر اقبال شاہ جی نماز پڑھن نہ گئے ہوندے اگر تو میں کدا دی مجلس مکا گیا ہوندا. میں انتظار کیتا ہے جو پتھراں دی بارش وچ نماز پڑھن والی سین دا پوترا تے بادشاہ دا نوکر مکا ہوئے اپنے حصے دی نماز تے میں ایک وین کراں. اے چوک عبور کر کے بی بی اس اوکھے ماحول جدا شام دی عورتاں کھینا ایتھے پتھر نہیں مارنے اولے نیزے ال ویکھ کے آکھیا حسین پڑھ قرآن. امام ویر نیزے تے کر تلاوت اے تلاوت سن سن میرا راہ بن ویسی. پھر نیزے تے بادشاہ امامت فیصلہ کیتا ہے. حسین بادشاہ شروع کیتی ہے سورہ کہف. یہ 7 وجہ کتب وچ ملدیاں حسین سورہ کہف کیوں پڑھیے؟ وڈی وجہ لکھ دین شام دے لوگ اصحاب کہف دا قصہ سن دے ہن شوق نال تے وتکاری ہوے نیزے تے نیزے دی چنوک تے حسین سورہ کہف شروع کی تھی. جدہ اس آیت تے حسین پہنچے کانو من آیاتنا عجبا امام چپ ہو گئے لاہور علیہ والیا اوکھے میں دے ٹر دے آن جے غور کیتا ہے تا تلاوت دی آواز صرف نہیں پڑھانا لے دیاں اکھی بھی بانگا ہے. انہیں بھیڑ چماؤ کھا راہ بنا کے پھرا دے نیزے دے نالا کے آدھیے آنکھ بند نہیں کی دی او تیرے قتل دے ویلے میں جرات وکھین دی رہیا تو تیرا دربا آئیو نال کٹھیں وہ یاسین میں پڑے دی رہیا میرا قرض لہا. لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين ظلموا